ہیلو۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جانو، کدھر آ گئی؟ میں آ گھروں نکلدی پئی آں۔ ہیں؟ گھروں نکلدی پئی آں۔ میں تاں ہن انج ایسا پیا کماند چوں نکل تے بنے دے نال پیا، جویں گدڑ نہیں پالے توں نکل تے پٹدے نوں۔ میں تاں انج نکلیا بیٹھا۔ بڑی ہن تے مینوں دس۔ اس آکھیا جدوں پیار کیتا تے مڑ ڈرنا پیا۔ میں تاں تھیں توں باہرلے پاسے ویکھ لا، انج بیٹھا نا جویں اس آکھیا عاشق بیٹھے ہوندے نے۔ اچھا۔ اور میں ٹھاہ ٹھاہ آ جا۔ چلو میں آندی پئی آں۔ ہیں؟ فون بند کر۔ ہیں؟ اکھیں نوٹ تے میں ہن تیرے کول پہنچ میں تیری یاد اچ تاں تائیں ہک دانا نا۔ تے توں آن کریں۔ چلو ٹھیک ہے۔ I love you. I love you too. ہائے پلو، دانیاں دی وی اس آکھیا اپنے چس اے۔ اج اس آکھیا محبوبہ دی خوشی دے وچ نا، ہک دانا ہتھ۔ ہائے، او مینوں چھوڑیں نا چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہائیں۔ مکھ موڑیں نہ چن ڈھولا، مکھ موڑیں نہ چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہائیں۔ او مینوں چھوڑیں نہ چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہائیں۔ ککر دی چھل ماہیا، عید پئی آندی اے، او مینوں آن کے مل ماہیا۔ او مینوں چھوڑیں نہ چن ڈھولا، اسیں دل دے بہوں تھوڑے ہائیں۔ او تڑمیے آ وی جا، ضرور توں اتھے آلا نکلا تے ڈانڈا پواؤں اے۔ او بسم اللہ۔ تینوں میری محسوس ہی کوئی نہیں ہوئی، میں تینوں۔ ہیں؟ محسوس ہی کوئی نہیں ہوئی تینوں میں۔ نہیں، توں آ تے انجے بہہ گئی ایں جویں او سچا سائے والیاں رناں ہوندیاں، تھرا تے تدی آ تے بیٹھی۔ ہائے۔ کس ویلے دی آئی ایں؟ میں ہن ہی آئی آں۔ ہاں۔ کیڑیاں توں تے نہیں ڈردی پئی؟ نہیں، میں نہیں ڈردی۔ انہاں کیڑیاں توں نہ ڈریں سر۔ انہاں کیڑیاں تھوڑا کھاونا۔ کیڑیاں ہی تھامنا۔ جی ہاں۔ ہیں؟ لیکن انہاں اتھوں اتھوں چت مارنے۔ ہاں۔ جتھوں تساں کدی کسے نوں ہتھ ہی نہیں لاون دتا۔ کی مطلب؟ میرے مطلب ہے سمجھ تے ڈلاں نوں۔ ہاں۔ تنی نوں۔ ہاں۔ ڈھڈ نوں۔ ہاں۔ ودھیرا، ودھیرا، ودھیرا۔ ودھیرا، ودھیرا، ودھیرا۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے ایہہ گانا کئی دے ستھر وچ گاندا بیٹھا ہے؟ خوشبو بڑی آندی پئی مینوں، شاید تے جویں پنجیری بنا تے آئی ایں۔ پنجیری خالی ہتھ آئی آں۔ نہیں، نہیں، دھر۔ ایہہ پرفیوم دی خوشبو ہے، سونگھ تے سہی۔ پرفیوم پنجیری طرح تینے ہو دے، بھیڑ تے آئی بیٹھی ہے، تیریاں رچھاں ہی تے نے۔ تیرا بیڑا بڈے جیب سٹی۔ تھوڑی جہی ہور گھٹ، میں توئی تھاندا پیا۔ آؤ ویکھ لا، پنجیری لدی ہوئی ہے۔ جاتل پوے تینوں، ہر چیز دے نقطے کڈھی رکھنا۔ تے تینوں پتہ کوئی نہیں ہوندا میں ملن جاونا۔ ہاں؟ واتی میں تینوں فون کر کے آکھنا ہوندا۔ پھپھی واسطے آیا بیٹھا، تیاں واسطے ہی آیا۔ توں اج کل کتھے مصروف رہنا ہے؟ جس دن تیرا لمبر ملا، او مصروف ہے، مصروف ہے، مصروف ہے۔ بیلنس میں کرا کے دیواں، پیکج تینوں میں لوا کے دیواں، فون توں اگاں کریں۔ توں ذلیل اتنا تے نہیں، میں تیرا نمبر بلیک لسٹ which لینا۔ میرا بھئی جس ویلے کریسیں، ادوں مصروف، او لڑائی چال ہے۔ نہیں، آ جیہڑیاں نویاں نویاں ماواں پھسائی ودا ہے، تاں تیری ٹیون چینج مینوں لگدا، مینوں دو ترے بندے آکھیا ہے بھئی تلو دی ٹیون چینج ہوئی ودی ہے، ایس ایس لمبر توں کال آندی ہے تے او سندا ہے۔ جیہڑے بندے تینوں آکھیا ہی نا، او بندے ہے نہیں تیری تے میری رڑی کڈھو۔ رڑی کڈھو۔ ہاں، او جویں اساں آکھیا، او کئی بوتلاں پیتیاں کر، کدھاں نوں وی کن ہوندے، بھئی گلاں ہولے ہولے کیتیاں کر۔ اے بندے جان بجھ تے شیطانی کریندے نے۔ اے جان بجھ تے شیطانی کریندے۔ صحیح ہو گیا۔ تے وت مصروف کیوں ہونا؟ میں تاں تینوں تنگ کدے کیتا نہیں۔ میں تاں تینوں کال ہن مینوں اے گل دسو، ماسی the phone آوے، مامے دا، چاچے دا، ماسی دا گھنٹہ، مینوں پتہ ہے تیرا، نہ توں ماسی دا گھنٹہ سننا ہے، نہ توں پھپھی دا گھنٹہ سننا ہے، نہ مامے ملویر مویر دا سننا ہے۔ اچھا۔ توں ہک سیکنڈ دی کال نہیں سندا، توں تاں کہہ نوں ای گاہ ہی نہ پاویں، مینوں پتہ نا تیری عادت۔ ہن تیرے نال مینوں 3 سال ہو گئے۔ اچھا۔ تے مینوں بھلا اجے تیرا کوئی نہیں پتہ لگا۔ چلو، مڑ تیرے ذہن اچ کی گل اے؟ میرے ذہن اچ ایہہ گل اے بھئی توں دوئے لمبراں تے مصروف ہے اج کل۔ او کیہڑی اینوں موت آسے پاسے توں گل سن، اوہنوں کیہڑی ہے جینوں موت کنجی ودی اے؟ ہیں، میرے ریت او سی نا، چار دیہاڑے تیرے نال خوش رہنا، چوتھی دیہاڑ، پنجویں دیہاڑ توں اینوں روائی کھلوئی۔ اس آکھیا، گرو جی، چیلے بڑے، اس آکھیا، بھکھ مردے ٹر جاسن۔ ہاں۔ ایویں سارے ٹر جاسن۔ بھکھ مردے۔ بھکھ مردے۔ پر بھکھ ہی دتی رکھنی۔ بتی گل اے ہے، تلو دے دل چ ایہو جی ہے تاں ایدوں آدوں ویہدی رہی۔ ہکو ہنر اے، ہکو ہنر اے بس۔ کیہڑا؟ توں آ نا آپ، میں کم ہی اجے کرنا، اپنے آپ چھڈ کے وگ ویسن۔ چھڑیندا نہیں، او چھڑا لینا اے۔ او قلندراں دی باندری طرح ہتھ کیوں مرینی؟ قلندر دی باندری آ، توں بندہ کیوں اے؟ پیار کرینا۔ ہلا گل سن، ایدوں آدوں ویہدی رہی تارو، تھیں آلے فاضل ہن تے مطالعہ وی کریندے نیں۔ اوئے، جیہڑا سینہہ دا لمبردار نہیں، ہاں۔ اوہدا پتر بڑا سوہنا اے تے او اج کل میرے اگے پچھے ہوندا ودا اے۔ ہاں؟ او بڑا اگے پچھے ہوندا ودا، اس مینوں دو ترے نا دفعہ اشارے وی کیتے نیں۔ اوئے، او شودا انھا اے، نابینا؟ اس اشارہ کیتا ہونا بھئی مینوں ایتھوں توں لدیا جاندے ہو تے اتھوں توں پڑھاؤ۔ اوئے، انھا کوئی نہیں او۔ او آہندا اے، میں تیرے اُتے مویا ودا۔ تے انھا ہی اے تے گلاں پیا کریندا، اوہنوں پتہ نہیں بھئی توں میرے نال پھسائی ہوئی اے۔ اوہنوں؟ ہاں۔ اوہنوں پتہ اے بھئی ایہہ اتنا ٹائم نہیں دیندا۔ ہلا گل سن۔ ساڈے ول بیٹری لاون دی اج نا جداں سائی نہیں، او جتھے لیندا ہاں نا میں اپنا، ایہہ تی سدیندے نیں ڈڈو چارجر۔ ہاں۔ او بورڈ دے اے پٹی۔ اچھا۔ تے آئے نا میں بیٹری the charge تار تے لایا میں۔ ایہہ کے کیتی ونا موبائل؟ نہ پاٹو۔ ہاں۔ نہ پاٹو۔ اوئے اللہ میریا، اس دے کیتی تاں کباڑے ودا۔ او جانے، تیرے نال گلاں تاں ہوندیاں نیں۔ صحیح ہو گیا۔ میں جاندی پئی آں۔ کدے؟ گھر جاؤں ہاں۔ اور بھاجی حمام تے چاہ نا، او تاں پی لا۔ شاباش، شاباش۔ حمام تے چاہ پکدی اے؟ ہاں، مذاق کیتا اے۔ ایہہ آئے اندروں کوئی شے پائی ونا؟ ہیں؟ آئے اندر۔ ہن میں تاں ایتھوں پچھاں، اندر توں تیری شے پائی ونی اے تے شتار پائے دیا۔ میں تیرے کول آئے پچھی اے۔ ہیں؟ کمینے ہاں۔ گل ہو جاویں توں۔ ہائے لمبراں دیا چھورا، او لکھ لعنت اے لمبراں دا چھورا۔ او تینوں پتہ وی ہے بھئی ایہہ تیلی جئی ہا، اینوں سانبھ پال تے کھوا پوا تے، او لعنتیا میں پیزے کھوائے، او لعنتیا میں برگر کھوائے، او لعنتیا میں شوارمے کھوائے، تاں ایڈی جنی بنائی اے۔ ہن اوہدے پچھے توں لگا کھڑا، لعنت اے۔ تینوں چھڈیندا نہیں میں۔ گل تے سن، گل تے سن۔ اماں تیرے نال گل تے سن، گل تے سن۔ اڈی نہ بو۔ اے خرگوش ہی نہیں۔ او خرگوش۔ میں تینوں بھونکدا پیا۔ میں تینوں کو بھونکدا پیا۔ آ خرگوش ہی نہیں۔ ہو دا، ہو خرگوش۔ ہو دا۔ ہو دا۔ حوصلہ، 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 حوصلہ۔ اچھا، ہن ایہہ دس۔ ایہہ تیرے بھائی۔ ایہہ مینوں دس، او لعنتیا، ایہہ جس ویلے میں دودھ پا تے جانا تے ستر دسے نا، ایہہ توں آ تے لتدا۔ ایہہ لسے ہوندے جاندے دیہاڑی دیہاڑی نا۔ تے توں سچا جانا۔ اوہنوں بنھیا ہویا، جیتھاں بنھیا ہویا ہووے، ایتھے ہوندی اے۔ گل دس نہیں تاں میں تینوں۔ دس۔ آ نہیں، نہیں، دس۔ دس۔ آ نہیں، آ نہیں، آ نہیں، آ نہیں، آ نہیں۔ ہن دس۔ آ کدے؟ ایدے، ایدے، ایدے۔ ہاں، دس۔ چھڈ دے، چھڈ دے، چنگا رہ جاتے۔ ہاں؟ چھڈ دے۔ تے ترسے۔ منت کری۔ ہاں؟ منت کری۔ ادھر آ چھڈیا نا تے دو واری ادھے جا سے میں تینوں سٹیساں۔ ایہہ تیرے رشتے دار نے۔ بولو نہ ہوئے تو تیرے تمیز سائیں۔ ایہہ رشتے دار۔ رشتے دار ہیں میرے۔ آ نہیں، آ نہیں، آ نہیں۔ تیرے رشتے دار ہیں؟ میرے، ہاں؟ میرے انج رشتے دار ہیں، میں توں نوں۔ انج میرے کانے۔ لعنتی نہ ہووے تاں، ہلا گل سن۔ تیرے نال ایہہ تاں گل کرنی۔ پچھوں آ کے کیوں پیا کرینا ہے؟ ہاں؟ ایتھے کھلو کے گل کر۔ گل انج اے۔ گل انج اے۔ کبوتر کسے دے ویکھے نہیں لتے۔ لتے؟ لتے، لتے کبوتر۔ اج انہاں دے پچھ والے تو انج ہوئے ہوئے۔ ساریاں دی پچھ لائن دا۔ یار، یار، انہاں نے چپ کرا۔ آکھ میرا بیلی اے۔ انہاں نے چپ کرا، آکھ میرا بیلی اے۔ تے میری او بولی جاندے نیں یا میں انہاں دی بولی جاندا؟ او تینوں ٹکر کہیں دتیا، جو والے جیہڑے نوں گھٹ کے گیا۔ تے میں کڈا، او تینوں کہیں دتیا، کتیاں دتیا؟ اچھا، ایہدا مطلب ہے بھئی صحیح نشانے تے تیر لگا ہے۔ کیویں؟ بھئی توں وہیں کھانا۔ کے کھائے؟ توں تر۔ توں کوئی تے میں کھانا، توں کوئی نوں کھاندا۔ اے نہ دے اگوں چا تے۔ ارے نہ دے اگوں نہیں چایا۔ تو ہنے دسنا۔ چا جا، چا جا، دسے نا، دسے نا، دسے نا۔ کتنی واری چا تے تھک گئی، ساری گل دس۔ اے نا، گل تو۔ ایتھے کھلو تے دس مینوں۔ توں ایتھے کتے لے کے آیا نا، کندوری تے روٹی لے کے آیا۔ ہاں۔ توں اگے نوں آگے کمانڈ۔ ہاں۔ تے میں پچھوں کندوری چائی، وچ پھلکا کی دیا۔ ہاں۔ انہاں نوں میں تھوڑا جیہا گھٹیا اتنا ہی۔ توں آپ کھادا؟ ہاں۔ او لعنتیا، کتیاں دا ہتھ وی توں کھادا۔ کتیاں دا نہیں، تیرا کھادا، تیرا۔ اے تیرے بھرا نے۔ مڑ؟ اچھا، کیہدا بھرا نے؟ کیہدا بھرا نے؟ اے میرے بھرا نے، جیویں توں میرا بھرا ہے نا۔ لعنتی نہ ہووے تاں۔ اے اپنے نہیں۔ اے اپنے نہیں۔ میں ہن تھوڑی جیہی پنسلٹی تے دیندا پیا۔ کیوں؟ کی کریندا پیا؟ پنسلٹی تے دی، پنسلٹی۔ نکلی تے کوئی نہیں کھلوتی۔ ہیں؟ نکلی تے کوئی نہیں کھلوتی۔ ہن؟ وڈی ہو گئی چھوٹی، گل سنی۔ پنسلٹی۔ ایہہ پنسلٹی کی ہوندی؟ او یار، آ اتھے۔ ایہہ پنسلٹی ہوندی؟ ہاں، ایہہ پنسلٹی ہوندی ہے۔ پٹ جائیں۔ ہیں؟ پٹ جائیں۔ گل سنی۔ ہاں۔ کتیاں دی بولی دے تینوں کیویں پتہ لگ جاندا؟ میں تینوں آکھیا بھئی اتھے بولیندے پئے؟ نہیں۔ تے مڑ؟ مڑی نے ٹکو تینوں کیویں دسیا بھئی؟ او لعنتیا، دسدا پیا بھئی توں موٹا ہوندا جانا تے او لسے ہو رہے۔ پچکے نہیں، پچکے جیویں کیوں ہے؟ میں تینوں بور تے جو سٹنی ہے نا۔ ایہہ بولی نہیں کی؟ ہاں، گھٹے دے وچ۔ گھٹے دے وچ لمب کے۔ ہاں۔ لو۔ گل سن۔ ادھر۔ او کھلو تاں سہی۔ اوئے بھائی، کو جائی کو۔ او لعنتیا، توں اتھے جیا نوں۔ میں ٹھیک کھلوتا۔ ایدوں وے، تھلا وے۔ توں ہی آ جا، میں ادھر کھلو۔ تیرا تھلومن، جیویں توں نہیں تراٹے تھمدی تے پچھلیاں لتاں ہوندیاں بھج جاندیاں۔ ایدے آ۔ ایدے آ۔ ہاں۔ سنگاں تے نا، ہاں۔ سنگاں تے گول نہیں ہونی۔ ہاں۔ کیوں کسے نال نہ مینوں غلام نہ۔ کی کرنا؟ غلام نہ۔ پہلے تینوں توتے نال نہ۔ آ جا، آ جا، آ جا، گول۔ ایدے، ایدے۔ توں آ، توں آ، میرے نال گول۔ آئے، آئے، او چھڈ، چھڈ، چھڈ لے۔ اجانی نا، اجانی، گل سن۔ ادان سی۔ اجانی گل تے۔ جدن۔ اجانی گل تے سن۔ ہاں۔ جدن۔ ادان۔ پیراں دے سنگاں تے نہ گھلے۔ ہاں۔ ایندے تھی چا کے چھٹی آئی۔ دور، دور، دور۔ اتھے ہی کھلوتا۔ ہاں۔ ٹکر کے چل گیا جانی کتے نے۔ ہاں، ہنے آونا تھوڑی دیر تک۔ کتو۔ میں چھڑ تے لایا نا۔ ایہہ تے تلو دا پھرا ہے جی۔ کیا ہے؟ جیڑا وی ہے نا۔ ڈھولی پٹولی میری مکھیاں توں پولی پولی، چمبا ٹٹولی میری آسمان دی چولی، آ ڈھولی پٹولی میری مکھیاں توں بیٹو ورو۔ ہاں۔ اوئے کملیا، اے دس او۔ کملیا نہ چھڈیں، کملیا نہ چھڈیں۔ سیانا تے ویکھ بندہ۔ کملے نوں کملا نہ سداں تے کی سداں؟ بندہ سیانا ہی چھڈ لیندا۔ میں کن دے ہیٹھ رکھنی ہے تے سدھے ہو جانا۔ اے ساری بندی کن دے ہیٹھ کیوں رکھے، تے ڈھیر پیڑ ہوندی۔ ہاں۔ اللہ تیرے نال اک کم ہے۔ میرے نال کم ہے؟ ہاں۔ شاید میں تین موت کچھا مور میں کم دے۔ ایتھے تے گل سن کے۔ ہائے، ہن میں کی نہیں، دھندے والا بندہ تے اڈے پہ جانا۔ کس نے سنیہا دیون تینوں جاؤ۔ اگاں تے نہ دسیں۔ نہیں دسیندا۔ تیری اماں دے دیویں جا۔ تاں اماں میری مر گئی ہوئی ہے۔ سچی دس، کی سنیہا دیون جاؤ۔ نہیں، اونج وڈا پھردا ٹردا وڈا۔ گل چ کمانداں دے وچوں نا بڑیاں شیاں لبھدیاں نیں۔ اللہ۔ مینوں پر چدا تیری لبھی آئی آ۔ اللہ، او چیزاں چھڈو، تینوں میں پیسے دتے کرنے نوں۔ جتھے کوئی جوڑا ویکھیں، توں مینوں دسیں۔ جوڑا؟ ہاں۔ دتی؟ ہاں۔ پیسے دتے؟ دیساں۔ ہو جا۔ کوئی ودا جوڑا؟ ہو جا۔ جلدی، جلدی، جلدی۔ او تو گھر دے تو باہر کڈھ۔ ہو جا۔ دکھا مینوں۔ جوڑا بھی کہیں۔ آ کتے، کیا کتے؟ لکھ دی لعنت ہے۔ تھوڑا میرا، تھوڑا۔ بس، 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 بس۔ اے دور آ جا، دور آ جا۔ کملیا، توں اے دس، اے دس، اے دے میں کی کرنا؟ ہور کیہڑا جوڑا؟ جراباں دا؟ اوئے، نہیں، اے جتی دا، دیکھ، جتی دا جوڑا۔ او یار، اے جتی دا جوڑا نہیں۔ جراباں دا؟ او نہیں۔ ہور کیہڑا؟ کوئی سوانی، کوئی بندہ اکٹھے ویکھے جنہاں دی سیٹنگ ہووے۔ او نابو چوری ماں جاندی پئی اے۔ اوئے، آ لے، نہیں۔ ہور بخشا چوری بہن چلاپ۔ اوئے، نہیں، او نہیں، او نہیں۔ ہور کون؟ جیہڑے بیلی بلانی ہووے نا۔ جیویں توں تے میں آں۔ اوئے، نہیں، اوئے، توں تے میں بیلی بلانی کتھوں، توں وی چھور، میں وی چھور۔ اچھا، ہن سمجھ آ گئی، ہن سمجھ آ گئی۔ میں تینوں لے جانا، تھوڑے جے پاس دے۔ ہاں۔ گاؤں چ نا، ٹھڈا کھلوتیا نیں۔ اوئے، آ لے، اوئے، اوئے، نہیں۔ اوئے، اوئے، نہیں۔ اچھا، ہن سمجھ لگ گئی ہے۔ میں اگے آکھاں، مچکی نوں کیہڑا رولا ہے؟ او جا۔ میرا منہ دیکھنا۔ نہیں دسیندا۔ توں مینوں بس بندہ پھڑا۔ جوڑا پھڑا توں بس مینوں۔ میں تینوں وکھایا تے نہیں۔ تے اپنے پیسے لے لینے۔ توں وکھا۔ لے تیری۔ امید کر لیواں۔ کدی نہیں، کدی نہیں کسے دی کیتی دی۔ چل، پر میں جوڑا وکھا۔ اوئے، کدے بھجائی ودا ہے، کدے ہے؟ آئی جوڑا۔ جوڑا آئی۔ اوئے، ہاں، اوئے، کیہڑے عذاب دے کھاتے میں پے گیو میں، اے جوڑا نہیں۔ ہور کیہڑا؟ سوانی تے بندے دا جوڑا۔ ایتھے سوانی کھلوتی آ، ایتھے بندہ کھلوتا۔ ہن کدے بھگ گئے ہونے۔ ہیں، ہیں، ایتھے کولو۔ میری سن گل، اور میری گل۔ جتھے کوئی چھوہر ویکھے، نال اوندے چھوہر ویکھے۔ اودوں نہیں، تیری بہن کول ویکھیا مسیر تیرا۔ اوئے، او تاں مسیر لینو۔ مسیر نہ ہووے۔ مسیر نہ ہووے نو۔ اونج بیلی بلانی ہووے نو۔ توں بھاویں بیلی بلانی ہووے۔ نہیں، او بہن بھرا نو۔ او جوانا مسیر، او جوانا بہن۔ مسیر ہی سو۔ اونج اونوں بہن سدا ہے۔ جان کے؟ جان کے نہیں، اوئے نہیں۔ تینوں وی کھاون کن دتا۔ اوئے نہیں۔ ہور کیویں؟ توں میرے کول جلب آنیاں نو۔ کیہدے کول؟ جیڑا ہے نا، جس ٹائم ویکھ۔ ہن سمجھ لگ گئی، ہن سمجھ لگ گئی۔ اوہدے تے تینوں میں لائی کوئی نہیں گیا۔ کدے؟ ممبراں کول اک بکری تے بکری۔ اوئے، ہاں لے، اوئے کیڑے چغل دے متھے لگ گیا۔ چغل نہ سدیں مینوں، چغل نہ سدیں۔ بس۔ اوئے، نہ بکری تے بکرے دا، نہ وچھی کٹے دا، نہ کتے کتی دا، اے جوڑے جوڑے نہیں، شیر تے چھوہر دا جوڑا۔ مڑ بھاویں تیری بہن تے ہتھ رکھ لواں۔ گل سن، گل سن۔ کتے چھوہر نال، چھوہر کوں کماند وریا دیندو، تینوں چھڈ لئی۔ ہاں۔ اوئے میں چھڈ کے جاواں، میں توں کی کرنا اوتھے؟ با مڑ توں اگے چھڈ دے، میں آپے کر لیساں جو کرنا ہویا۔ چلو ٹھیک ہے، ہن جیڑی میں ویکھی نا، ہاں۔ میں تینوں دس چھڈنا۔ میں بس مینوں دس چھڈنا۔ پکی گل ہے، پکی گل۔ پیسے میں اپنے گھرے کر۔ اوئے لے لویں، لے لویں، لے لویں۔ چھوہرے دے بیاناں تے دے۔ چپ نہیں۔ اے لے۔ ہور دیواں؟ نہیں، بدے۔ ہور دیواں؟ بدے۔ سر دی پیڑ نہ ہووے تاں۔ اک تاں لکڑی ختم ہو جائے تاں عذاب پے ویندا۔ او کیا اے، پانی گرم کریندی پئی آں۔ تے بھانڈے دھوواں تے توں کیویں آیا؟ اک تاں اے تلو نا میں نک کیتا ہویا۔ اوئے اونوں آکھ بھئی او آ جاندی تھوڑا جیہا، کامران دا بھرا میرا کداہیں نکلیا ہویا گھول تے۔ او، ہاں، اونوں میں روٹی دے کے نا، بس میں تھرا کے نکل آمساں۔ ٹھیک ہے، توں چپ کر کے نکل جا، نکلن والی کر۔ تلو نوں میں کتنی دفعہ آکھیا بھئی کسے نوں نہ گھلیا کر، کوئی ویکھ نہ لوے شالا۔ اگے تھے والے تاں پچھے لگے۔ ہاں جی بھائی۔ کی کردے ہو رہی؟ کجھ وی نہیں، پانی گرم کریندی پئی آں تے بھانڈے دھوواں تے توں کدے گیا ہویا ہے؟ اتھے بیلیاں نال گیا ہویا، میں جاواں، میں کم اک آ۔ او پچھ تیرے کول آیا بھئی میرا بوسکی دا سوٹ استری کیتا ہی کوئی نہ۔ بھائی، او تاں ہویا پیا تے مینوں توں اے دس، توں روزانہ کدے نکل جانا ہے؟ روزانہ کوئی نہ کوئی، کدوں نہ کدوں لامہ تیرا آیا ہی رہ ویندا ہے۔ اوئے، لوکی لامے دیندے رہندے نے۔ تے کھلو رہو انہاں شیطانیاں توں، کھلو رہو، سڑدے نہیں ہن۔ جیڑی گل سچ ہووے نا، تے اونوں سڑن نہ آکھیا کرو۔ ہن توں مینوں اے دس، کسے دی بہن کسے کول کھلوتی ہووے تے اونوں دس چھڈاں، اے چنگی گل ہے کہ تے تینوں کیڑی ضرورت ہے؟ تینوں کیڑی انہاں گاں مجھ کھول کے دیونی ہوندی انعام وچ؟ اور دھی بہن دی عزت بچانی چاہیدی ہے۔ توں اے وسیلہ نہ بننا، توں بے فکر ہو جا۔ انہاں اپنے آپ نہ اپنیاں عزتاں بچا لونیاں۔ جنہاں دیاں ہن تے جنہاں دی عزت ہوندی ہے، او آپے بچا لیسن، جنہاں دیاں دھیاں بہناں ہوندیاں۔ اللہ ٹھیک ہے، سوٹ استری کر دے، ڈھیر۔ توں ہر دا ٹھیکہ چایا ہویا، توں صرف میرا ٹھیکہ چا کے رکھ، میں تیری بہن ہاں۔ اللہ ٹھیک ہے، سوٹ استری کر کے دے۔ او، مینوں یاد ہی کوئی نہیں ہے سچن۔ او نا، استری خراب ہوئی پئی ہے۔ او بننے دیونی آہی، تینوں میں راتی آکھن لگی، میں بھل گئی ہاں۔ او چل ہے، میں بنوا لیاواں۔ بنوا کے دے چھوڑ۔ کیڈی سیاݨی ہے بھئی کسے نہ دساں پچھاں۔ کسے نہ دساں پچھاں تے میرا کیویں سرے؟ مینوں لبھدی کوئی نہیں تے میں کسے کول رہن کی دینی ہے۔ واہ۔ ہن تاں تے آ جاندی۔ میری مکھن نہ توں پولی پولی، چمبا تے چولی میری آسمان دی چلی۔ او آ۔ اچھا گل۔ اور میں تینوں میں نا حیا کر دینا بھئی توں او دانے چھوہرے دی رشتے داری۔ چغل کلا چھڈے نا، کلیا چ رہندا ہے۔ اچھا دل صاحب۔ ایں گل کر کھاں۔ اچھا دل صاحب، اج تہاڈے نال وی اختتام پے دیا۔ مڑ میں نا مچھو والے تے ہوئی آواں، مڑ ویلا ہوئی ہم تے تیری سنساں۔ اودے تے ٹرن جاؤں۔ ایویں جیڑے بندے، کچھ بندے نال کم ہووے نا، آ دن میں ویلا نہیں موں۔ میں وی ایدے نال تھوڑا جیہا ویلا، مڑ اٹھاں۔ اجے تھوڑا جیہا ویلا ہے۔ ہاں۔ تے مڑ اسے۔ ہاں۔ تیرے فائدے دی گل آ، چلو ٹھیک ہے۔ کیا سنی؟ مرنڈا لے دتی۔ ہیں؟ مرنڈا۔ او لعنتیا، توں تاں مرنڈے نوں رونا ہے، اج مرنڈے نال وی تیرے واسطے اعلیٰ شے لبھ جانی۔ میری کان۔ ہاں۔ اک گل، اک گل میں نا، اک گل، او تے بھوئیں اکو دی نہیں تے مڑ میں تیرے فکر دا نہیں تے اے جگہ تے ہی ہے۔ او تی رولا، تینوں تے او سارا تمبے نے لگا ہویا۔ تمبیا نہیں، بھوئیں ڈب گئی ہے۔ ہاں، جدوں میں بور تے ٹڈنی ہے نا۔ تلو، اے مگروں بولدا ہے۔ آ تھٹے چ بولنی ہے، تھٹے چ بولدا ہے، بے شرما۔ ہن دس کی کم ہے؟ اے تے مینوں کہہ لو، دو بندیاں دی ہور وی کم ہے۔ پر نہیں، اجے تے توں ایم پی اے لدا تھلا ہے، توں وکیل ہے، توں جج ہے، تیرے توں لوکاں دے ہاں، مینوں بڑے کم ذمے لگے ہوئے ہوندے نیں، آئے کرنے۔ بڑے کم ذمے لگے ہوندے نیں میرے۔ نہیں، توں وکیل ہے، توں جج ہے، توں تھانے چ لدا ہویا ہے، تیرے لوکاں دے جا کم کرے نا۔ میرے ملک وی بڑا مگر ہوندے دھندیاں والا۔ میرے کول ٹائم نہیں۔ دھندے والے نہیں، لتر لائے تے تیرے مگر ہوندے، تیرا ڈونڈا ٹٹن۔ ڈونڈا دا کیا تیرا قصور ہے؟ گلاں منہ نال کرے نا تے ڈونڈے تے کیوں مارنا؟ او چدالو صاحب۔ ہاں۔ چدال صاحب، پہلے میری گل سن۔ اچھا، انج ہے۔ اس دیہاڑے روٹی ویکھی ہے یا کتے دی رودنی دھیو والی؟ یا تیری روٹی ویکھی تے یا کتے دی ویکھی، تسی دوویں بھرا۔ یا ہن توں اپنی ویکھنی ہے۔ او لعنتیا جی، اوہدے نال دی تینوں روٹی پکا تے تھماواں۔ کون؟ مڑ۔ کون؟ کون پکائی؟ میں تینوں تھماواں۔ پکائی تھی کون؟ میرے گھر دی۔ اوئے میں صدقے جاواں، بہت سوہنی لگدی ہے تتی۔ گھر دی میری ہے، صدقے توں جاندا پیا، رولا تے۔ روٹی توں جاندا پیا۔ اچھا جی، اوہو جی روٹی توں ہن تھامنی ہے تے۔ ایہو جی کدی گھر دی دیویں نا۔ لے، تھلا نہ تھئی، لے، تھلا نہ تھئی۔ اوئیں تاں توں چنگا لے۔ اوئے، اونے آکھیا جیویں بندہ اونج۔ اے دسو، جیہڑا نبو بخشے دا شادی تے گیا، تیرا چولا لے گیا۔ ہاں۔ اچھا، جیہڑا سلابت کبار آ، تیری تلے دی لے گیا۔ ہاں۔ جیہڑا محمود کرم دا، او تیرے کول سکوٹر منگ کے لین آ گیا۔ ہاں۔ تے مینوں سوانی چا دے جا چھڑا۔ او لعنتیا، چیزاں ہور ہوندیاں تے سوانی عزت ہوندی ہے بندے دی۔ اے عزت نہیں دیندی۔ اے عزت نہیں دپدی۔ جس ویلے توں پرنی جاسیں نا، توں ہر راتی دیندا رہویں تے ڈینہاں وی لوکاں نوں دیندا رہویں۔ عزت اپنی۔ سوانی دیندے وچ دتی رکھ۔ اوئے، او سوانی عزت۔ سوانی دا ناں عزت ہونا۔ او چدالا، او چدالا، چدال صاحب، سن گل سن۔ بندہ ہے تم دا پیا۔ میری تے سوانی دا ناں، او تبدیل کر کے ناں عزت۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ او تھولے ویہندا پیا۔ اے تے میں نہیں وینوں۔ اوہدے وچ اساں اج کرنی ہے میٹنگ۔ میٹنگ؟ ہاں، جیہڑے پیسے نہیں دیندے لوکاں نوں۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں، اوہدی میٹنگ کرنی سی تے توں کسے نوں دسنا نہیں۔ دسنا نہیں۔ ہاں۔ تے نہ دسیسیں تے تیرا روٹی والا کم ہو جاسی۔ کتے دی روٹی۔ دھیان دا پر اتھے کوئی آوے جاوے نا، تے سانوں دسیں۔ سیٹی مارا۔ ہاں، بھئی میٹنگ کینسل کر لو۔ ایں کٹا۔ نکلی ہے نا؟ ہاں، نکلی۔ تیری سیٹی آ پھسی ودی۔ ہاں۔ او چاٹ ماری ہے تے ادھا ٹری ہے۔ اے گریا نہیں ہے۔ ہیں؟ اے وے۔ اے سیٹی تیری جے پھسی ودی ہن۔ اے جیہڑا بندہ نے تو اے سیٹی تے تیری ہوئے۔ اے سیٹی۔ ہاں، گل سن۔ اسی ہن جاندے پئے آں، او آون والی۔ آون والی ہے؟ بے نظیر۔ بے نظیر نہیں، جیہدے نال میٹنگ۔ جیہدے نال میٹنگ کرنی۔ ہاں۔ تھوڑی جی میں وی کر لواں، تھوڑی جی دور کھلو کے۔ تیری شاہ۔ میٹنگ۔ او چاچا تو چڈال ہے، چڈال صاحب ہے۔ ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ ہاں، ہن دھیان رکھ۔ کھلو۔ ہاں، اتھے، اتھے آ تے کھلو، دھر دے نال۔ دھر دے نال۔ ایڈا تے گل دے رانا میں ہاں تھی۔ پر اتنا نہیں موں جملی نوں دیکھدا۔ بندہ نپی گئی۔ ایڈو ٹکر دھپ لیتا، اوڈو پچھے۔ امیر ہوں میں، سکوٹر لے لیتا، یا جیپ۔ ایں کہہ، موں جملی نوں آکھو، کملا چھاپ پچھے دیندے نے۔ اچھا۔ اونے ٹیٹا مار کے جا۔ ایتھے کی کردا بیٹھا؟ توں جا ہن۔ کتا لے آونی یار، کتے تیری میری لڑائی بننی۔ ایتھے کیویں کھلوتا ہے؟ نوکری تے کھلوتا۔ نوکری تے؟ ایتھے کیہڑی نوکری ہے؟ ایتھے بندے آکھیا ایتھے ہی کھلو، پہرا دے، اتھے میٹنگ کر لئیے۔ میٹنگ؟ تے تینوں پیسے دیتا۔ کیہڑی میٹنگ ہے؟ کوئی پتہ نہیں لگے۔ میٹنگ؟ ہاں۔ سوانی نہیں دھیانی، دور دوروں آوندی پئی ویکھی ہے۔ ہاں۔ تے ٹلو نہیں، بٹلو، بٹلو، ٹٹلو۔ ہاں۔ اے کھولے دے وچ آکھیا نے میٹنگ کرنی۔ کڑمیا، ایہو تاں میں جوڑا آکھدا موں۔ اے جوڑے ہوندے نے۔ اے جوڑے ہوندے نے۔ جیہڑے میٹنگ کرن۔ جیہڑے میٹنگ کرن۔ اے میٹنگ نوں جوڑے تھی دیندے۔ اوئے اور باجے، ایہو تاں میں چاہندا۔ نہیں، میں پیسے مکائے ہوئے نے۔ کجھ نہیں ہوندا۔ نہیں، توں جا، میں ایتھے ہی کھلوتا، مڑ مینوں آکھ دتی۔ بھاویں دی میٹنگ ہووے کوئی نہ، توں پائی دے وی۔ ہن پتہ نہیں کملے نال جڑیا تھلا تے دے۔ گل سن۔ ہاں۔ پتہ نہیں ہن کملا تیرے نال جڑیا تھلا۔ پتہ نہیں۔ ہیں؟ تے توں تے اتھے ایتھے تھلا میں، توں مینوں ایہہ گل دس، تینوں تاں ایہہ نہیں پتہ ہوندا بھئی میں ملنا ہے جا تے۔ ہیں؟ نہیں، مینوں تینوں پتہ ہے بھئی، میں گھروں بڑا مشکل ہوندا، بھرا میرے باہر نکلنا ہوندا تے میں ملنا ہوندا۔ ہاں۔ تے دوئی گل ہے کہ ہن توں چھڈ، ہاں۔ او اپنی گل کر کائی۔ ہاں۔ نہیں، جوڑی دا ہن۔ بھائی توں۔ اونے نہ پلا چھائیں تے لوٹے نچ گیا۔ نہیں۔ اے جوڑا نہیں تھی۔ نہیں، اے میری بہن ہے۔ اوے واجو، اے کی کریندا پیا؟ آ چلو آ پیا، مانورو۔ ہاں۔ اک مینوں گل دس میری بہن۔ ہاں۔ اے جو اجے گرمی کوئی نہیں، ہاں۔ فروری ہے۔ ہاں۔ آہ کار ہوئی کھلوتی ہے، بھئی جیویں گلورے چھاں دی تلاش وچ نہیں پئے ہوندے۔ توں انج پیا۔ تلو تیرے توں انج پیا ہے، سانوں توں سدیا تے اسی تاں آئے آں، ویور گل حقیقت نے۔ اے لوہاں لیندا ودا ہے۔ اے تاں پہلے نہیں پہنچیا نال مٹی پٹو آ، مکھ اے کی کہ میں اتھے ٹھڈی جگہ تے ہواں۔ تے میں اینوں آکھیا انج نہ کر، انج گلر تھیں دے وچ کریندے نو۔ تے گل ایہہ بھائی، اس نال کدی توں چھتالے دے وچ وڑ کے سویں نا، تینوں پتہ لگے بھئی کتے کیڈے سیانے ہوندے۔ ایڈی ٹھڈ چھتالے چ ہوندی نا اج کل۔ تے بس توں چھتالے چ ستا کر، توں اتھے تینوں کیہڑی ضرورت؟ نہیں میری بھین، توں جا تے اینوں لے کے جا۔ ہاں، ایہہ جاوے۔ اچھا، ہن ویوراں نال کیہڑی گل کرنی آ یار؟ میں ویوراں نال اکو گل کرنی آ۔ اک تے میں لائک کوئی نہیں کریندے۔ مہربانی کیتی کرو یار۔ ساڈی ویڈیو ویکھی کرو تے اوہنوں لائک کیتا کرو، ساڈے چینل نوں سبسکرائب وی کیتا کرو۔ یار، جیہڑے ویہندے ہو، اوہ تاں لائک کر سٹیا کرو، مہربانی۔ کوئی تہاڈے ہتھ نہیں تھکدے، خیر۔ ڈھیر سارے میرے فین ہیں جیہڑے آہندے ساڈا ناں نوں لیندا۔ اک کامی ملک ہے، اوہ میتھے کاوڑے ہوئے۔ اک اعوان ہے چھوہر، اوہدا ناں مینوں ذہن توں لہہ گئی۔ اوہ کاوڑے ہوئے۔ یار، جیہڑے اپنے فین ہوندے نیں، انہاں دے بھلا ناں وسردے نیں؟ ہن جیویں جرمنی دے وچوں ہن پیر طاہر علی شاہ، ٹھیک ہے۔ اک ہور وی طاہر ہے۔ جیویں بھائی اعجاز ہن یو کے چوں۔ طاہر اقبال وی ہے۔ ہیں؟ بھائی اعجاز ہن یو کے چوں۔ ہاں جی۔ اک ڈوگر صاحب ہن یورپ چوں۔ جی ہاں۔ اک خضر آ میرے آسٹریلیا بھائی چوں۔ مسعود احمد نے امریکہ توں۔ اک طاہر ہے نا یو ایس اے توں۔ ہاں، بھائی ملک محمد اشرف ہے نیو یارک چوں۔ میاں عمران ہے گجرات توں۔ بھائی احسان ہے، ڈاکٹر ہسپتال ہوندا ہے تے ہے خوشاب دا۔ جی ہاں، تے اسے طرح سارے جتنے وی ساڈے بھائی ہن نا، ساڈے مڑ وی جیہڑے رہ جاونے نا، انہاں شامی میرے نال لڑنا۔ باہرلے ملکاں دے۔ اک منشا ٹوبے چوں ہے، اک بھائی محمد اشرف سکھیرا صاحب ہی نہیں۔ اوئے، منشے ٹوبے والے لوں گل یاد آ گئی واجد۔ ہاں؟ توں تے سانوں دعوت تے نہ لے جاونا۔ او سلیم آ، ہاں۔ اے اچھو ہے۔ بھائی، سدھی گل۔ نہیں، نہیں، او منشے ول نہیں جانا۔ او تاں بھائی محمد اشرف سکھیرا صاحب ول جانا۔ اچھا۔ اے سی این دوئے۔ گل تاں سن نہیں کر۔ جیہڑا کوئی سانوں دعوت تے سدیندا ہی ہے، او خرچہ تاں کولوں ہی کریندا نا۔ ہاں۔ تے سانوں جیہڑا دعوت تے سدے، خرچہ کولوں کرے اسی واجد؟ اچھا، ڈھڈ انہاں دا ہوندا، کھاندے تے اسی آں نا۔ تے کھاندے اسی آں نا، تے اس شوق۔ اچھا بھائی جان، مہینہ اک نا دعوتاں دی چھٹی ہے، کیونکہ اس بعد جانا ہے تے میں روزے رکھنے۔ اس بعد جاونا تے توں روزے رکھنے۔ اسی وی روزے رکھنے۔ جیویں آہندے آ نا، آپ لڑھی جاندی آ تے دوئیاں نے متھے۔ اے اللہ دا نظام ہے۔ ہن تیرے ذہن چ ہوسی بھئی توں روزے رکھ لیسیں تے توں بخشی جاسیں، میں گنہگار ہاں تے مینوں اس نہیں بخشنا۔ میں تینوں گنہگار تاں سدیا ہی نہیں۔ آکھیا تاں اے بھئی اس بعد جاونا ہے۔ ہاں۔ چلو ویور، کوئی گل نہیں۔ بھائی، اسی ماہ رمضان وچ روزے وی رکھنے۔ اور ایویں لٹ اسحاق نوں، انشاءاللہ تسی ویکھیا اسی روزے وی رکھنے۔ چلو ٹھیک ہے، ساڈے چینل ہے جی مانور افیشل۔ آ تلو ٹی وی تے میں تہاڈا غریب جیہا پینڈو پرنس، لائک لازمی کیتا۔ تے نال تہانوں ایہہ گل دسنی آ کہ یار میں ایہہ شادیاں دے فنکشن شروع کیتے ہوئے نیں، مہندیاں تے جانا، جیہڑیاں بھراواں نوں میری ضرورت ہووے، اسی پوری ٹیم جانے آں، بڑا اوتھے اسی پروگرام۔ مینوں کوئی نہیں لے جاندے۔ او لے جا کملیا۔ تے تسی بھائی جان اس گل نال وی توجہ لازمی کرنی، اسے دے نال اسی تہاڈے کولوں اجازت منگ لیا۔ پاکستان زندہ باد۔